اور سب توں وڈی اہمیت ایہہ وے کہ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، شعبان میڈا مہینہ اور رمضان اللہ نا مہینہ۔ حالانکہ سارے دن اور سارے سال اللہ تعالیٰ نے، لیکن کجھ خاص چیزاں نی نسبت جیہڑی اوہ تشریف اور تعظیم نی وجہ توں، عظمت اور احترام نی وجہ توں اس نی نسبت اللہ نی طرف کیتی وینی۔ اور اوہ انج خالی برکت واسطے نسبت نہیں ہونی، بلکہ علماء لکھیا کہ اس نسبت نے اندر وی اللہ تعالیٰ نیاں بے پناہ حکمتاں۔ دنیا دے جتنے گھر ہن، سارے میڈے اللہ نے، جتنیاں مسجداں ہن، اللہ نے گھر ہن، لیکن خانہ کعبہ آکھیا وینا بیت اللہ، کہ ایہہ اللہ نا گھر ہے۔ تے اللہ نا گھر تے سارے ہی اللہ نے گھر ہن۔ زمین اور آسمان نے متعلق قرآن وچ کتنیاں جائیاں تے اللہ فرمایا کہ اس نا اصلی مالک تے میں ہاں۔ تے جیہڑے ساڈے کوٹھے ہن، اوہ وی اللہ نے گھر ہن۔ ساڈیاں دکاناں، ساڈیاں زمیناں، جو کجھ وی اسی اپنی طرف منسوب کرینے ہاں، اوہ وی در حقیقت میڈے رب نی ملکیت ہے۔ لیکن بیت اللہ، جیہڑا بیت اللہ آکھیا وینا، تے اک خاص عظمت اور تعظیم نی وجہ توں آکھیا وینا کہ اوہ اللہ تعالیٰ نی خاص تجلی نا مرکز ہے۔ جیکوں عالم اچھی مثال لکھی کہ جیکوں اسی انسانی جسم نے اندر روح ہے، تے کوئی بندہ کہیں کوں پچھے بھئی روح کیہڑی جائی تے؟ تے اوہ آکھسی میں انج تاں نہ دس سکنا، روح ہر جائی تے، انگلیاں وچ، پیراں وچ، سرے وچ، پورے جثے نے ہک ہک وال نے اندر روح نا اثر موجود ہے۔ تے پورے جسم نے اندر اوہ روح پھیلی وئی، لیکن روح نا مرکز وی پورے جسم نے اندر ہک جگہ۔ اس توں انگلیاں وچ روح ہووے، لیکن انگلیاں اللہ نہ کرے، نہ کرے کٹی ونجے، تے انسان تے زندہ ٹکا رہنا۔ ہتھ کٹ دتا وینا، پیر کٹ دتا وینا، بعض مریضاں نیاں لتاں کٹ دتیاں وینیاں، گردہ نکل گیا جی، انسان زندہ۔ لیکن دل ای انسان نی روح نا مرکز ہے۔ اگر دل کٹ دتا ونجے یا دل نا بند کر دتا ونجے، تے کدائیں وی روح رک نہیں سکنی، اوہ فوراً نکل ونجے۔ تے دل انسانی پورے جسم نے اندر روح موجود ہے، لیکن دل اس نا خاص مرکز ہے۔ پوری کائنات اللہ نی، لیکن بیت اللہ اللہ نا خاص مرکز ہے۔ 12 مہینے اللہ تعالیٰ نے، لیکن رمضان نا مہینہ اللہ نی رحمت نا خصوصی مرکز ہے۔ اس توں اللہ تعالیٰ نے نبی فرمانے پین کہ رمضان اللہ نا مہینہ، مہینے تاں سارے اللہ نے، لیکن اس مہینے نے اللہ ہونے نا مطلب ایہہ وے کہ اللہ تعالیٰ اس مہینے وچ اپنی رحمت تے برکتاں خاص طور تے نازل کرے۔ اور ایہہ مومن واسطے اللہ تعالیٰ نی طرفوں تحفہ۔ کتنے کریم ہن۔ قرآن وچ بیان ہے، میں تساں پیدا ہی اس توں کیتا کہ تساں میڈی دنیا تے ونج کے عبادت کرنی، ہور کوئی کم نہیں کرنا، میڈی عبادت کرنی۔ اور تساں نا ہر عمل عبادت بن سکنا۔ ایہہ مطلب نہیں کہ بھئی ہور دنیا نا کم نہیں کرنا، دنیا نا کم وی عبادت بنا گھنو۔ اور ایہہ مومن واسطے انعام ہے۔ یعنی مومن روٹی کھائے، عبادت ہے، مومن دکان کھولے، عبادت ہے، مومن تجارت کرے، عبادت ہے، مومن کوئی عمل کرے تو اوہ عبادت ہے۔ اس نے ایمان نی وجہ توں اس نے ہر عمل نا مل لگنا، بشرطے کہ بندہ اس گلاں نی نیت کر کے۔ اسی سارے کم کرینے، علماء فرمانے اج کل بد نیتی گھٹ ہے، بے نیتی بہوں ہے۔ اک ہے نا بری نیت نال کوئی کم کرنا، بھئی ماں لوک ویکھنے پین جی، لوک ماں سخی آکھن، لوک ماں نیک آکھن، میں نفل اس توں پڑھنا پیا، ماں بندے چنگا آکھن، ایہہ بد نیتی، ایہہ وی منع۔ لیکن ہک ہوے بے نیتی، جمعہ پڑھن آیا، کوئی نیت کوئی نہیں، بس ٹھیک ہے جی، روٹین ہے، میں جمعہ اج پڑھنا، پڑھن لگا گیا۔ میں تقریر کرینا پیا، میں اگر کوئی نیت نہیں کیتی، خالی بس ٹھیک ہے جی، میں اپنا ٹائم لنگھاونا، تے ایہہ بے نیتی والا عمل ہے۔ روزہ رکھنا پیا، کوئی نیت نہیں، تے ایہہ بے نیتی۔ اس وقت امت بے نیتی وچ زیادہ مبتلا ہے۔ نمازی نماز پڑھنا، کوئی نیت نہیں ہونی، اپنی اک روٹین دے مطابق، بھئی ٹھیک ہے جی، میں پنج ٹائم نا نمازی ہاں، میں نمازاں پڑھنیاں، تراویحاں پڑھنیاں، روزہ رکھنا، حافظ اس قرآن سناونا، ساری دیہاڑ رٹا لینا پیا۔ اللہ تعالیٰ نی رضا، اللہ تعالیٰ نی نیت، اللہ نی خوشنودی، اس نا کوئی استحضار نہیں۔ تے ایہہ بے نیتی وی وبال ہے۔ سید احمد شہید رحمہ اللہ جیہڑے بالاکوٹ شہید ہوئے، سید احمد شہید بہت بڑے اللہ نے ولی ہے۔ 8 لکھ لوکاں انہاں نے ہتھ تے بیعت کیتی۔ 40,000 صرف انہاں نے خلفاء ون، جنہاں انہاں خلافت دتی۔ اور انہاں نے حالات لکھیا ہویا کہ کہیں بندے نے ہتھ وی ملا کے جا نا، نیک آدمی، تو اس زندگی بھر اس ہتھ ملاونے نا وی اثر رہیا۔ اتنا عجیب و غریب انسان ہے۔ ہن فرمینے کہ میں جس دن نا شعور سنبھالیا، بالغ ہویا یا باشعور ہویا، باشعور توں گھن کے جس وقت ایہہ جملے فرمائے حضرت، فرمایا اج تک میں کوئی عمل اللہ نی رضا توں بغیر نہیں کیتا۔ ہر عمل توں پہلے میں اپنی نیت ٹھیک کیتی۔ میں پانی پیون لگا تے میں اپنی پیاس خالی نہیں، میں ڈھڈ بھرنا۔ ایہہ میرے اللہ نا امر ہے، ایہہ اللہ ماں نعمت دتی، یا اللہ ایہہ میں پانی تہاڈی رضا واسطے پینا پیا، تہاڈا حکم سمجھ کے روٹی کھانا پیا، تہاڈا حکم سمجھ کے دکان کھلینا پیا، تہاڈا حکم سمجھ کے رزق حلال کمانا پیا، بچیاں کھوانا پیا۔ تے ایہہ عمل وی اچھی نیت دی وجہ توں اجر بن گئے۔ میں اپنے موضوع تے آنا، ایہہ گل ماں اچھی یاد آ گئی، میں عرض کر دینا۔ ایک بندے کوئی دریا چڑھے ہوئے، ندی چڑھی ہوئی، اس پار کرنی ہے۔ تے پار کرنے واسطے اس کول کوئی شے کونے، کوئی کشتی، کوئی ایجا بندہ جیہڑا اساں پار کر دے۔ تاں او بڑا پریشان ہویا پیا، ونجنا وی ضروری، اور ایہہ تاں ہن پانی چڑھا آیا، کل لاہنا، ترو لاہنا، پتہ نہیں کدوں لاہسی۔ تے میں اساں پار کیکن کراں؟ اتھے جیہڑی قریب بستی ہے، اسے بھجیا شجیا، کوئی بندہ، انہاں آکھیا جی پانی بہوں چڑھیا وا، ساڈے کول نہیں چڑھیا وینا، پانی کوئی تھوڑا تاں ہووے تاں تاں پار کر دیواں، اسے تاں مرنا ڈبنا۔ تاں اساں کہیں نیک بندے نال اس کول گیا بھئی یار دعا تاں کروائیاں چا، کوئی اللہ مہربانی چا کرے۔ تاں کوئی ایک بندے کول گئے تاں انہاں آکھیا، میرا کم نہیں یار، توں فلانا بندہ نا جیہڑا، اس کول ونج۔ او بندہ ابھی تائیں سادڑ جیا، لیکن بڑا نیک بندہ، او دعا کرے کہ پتہ تہاڈا کم بن ونجے۔ ایہہ حضرت شیخ لکھیا فضائل صدقات وچ۔ پہلے میں اتھے او بندہ پہنچیا نا، تے او گھر ہی بیٹھا ہے نڈا، اس دی جاکت وی، کڑی وی، جتنے وی سارے، اس اساں ونج آکھیا کہ بھائی ماں فلان، اس پہلے تاں اس آکھیا میں کون ہاں، میں کوئی ندی لاہنی جیہڑی چڑھی پئی۔ تاں اس شیخ اس آکھیا ماں فلانے بندے متا تے انج نہ کرو، مہربانی کرو، دو جملے ابھر دیو، کہ پتہ تساں نے جملے نال میرا کم بن ونجے، میں بڑا ضروری پار چڑھنا۔ تاں او جس وقت او سنیا نا بھئی اساں فلانے متا، تاں وت او تاڑ گیا۔ بھائی موئنے والا بندہ، اس ساری گل مینوں پتہ جے۔ تاں اس آکھیا، اچھا اس متا، تاں وت دعا شا کیہڑی؟ توں ونج اساں ندی نے کنارے تے کھڑو کے آکھ، ماں اللہ نے اس بندے متا، جس اج تک روٹی نہیں کھادی، جس اج تک پانی نہیں پیتا، جس اج تک شادی نہیں کیتی، جس اج تک اپنی بیوی اور میاں بیوی والے جیہڑے تعلقات ہن، ان قائم نہیں کیتے، فلانا کم نہیں کیتا، کوئی پنج چھ کم وڈے وڈے گنوا کے اس آکھیا، ونج اتھے ندی نے کنارے تے جملے آکھ، پانی لہہ ویسی، توں پار چڑھ وینیں۔ او تاں لگا گیا، پار چڑھیا یا نہ چڑھیا، اس نی کہانی تاں ختم ہو گئی۔ اس نی کڑی ڈمنی چ آ گئی دی۔ اس آکھیا، توں اتنا وڈا جھوٹ، توں پیا آہنا روٹی نہیں کھادی، پانی نہیں پیتا، شادی نہیں، ہن جاکت کہنڈے کھدا ٹبرے نا ای کہنڈا، روٹی تاں روز میں دینی ہے، پانی نا گھڑا روز توں پینا، تے اتنا وڈا جھوٹ۔ اس تے گھرے لیڑ بنا دتا۔ اس اساں آکھیا، ٹھڈی تھی، میں کوئی غلط گل نہیں کیتی۔ میں اساں ای جیہڑے جملے آکھے ن، ای میں جاننا تے میرا رب جاننا۔ میں اج تک پانی پیتا، روٹی کھادی، بیوی نال میرا جیہڑے شادی اور رشتے اور جیہڑے ہن بچے ہن، میں سونہہ چا کے آکھ سکنا کہ میں اپنی زندگی چ اج تک ہک گلاس پانی پیونے توں پہلے وی انج پانی نہیں پیتا کہ ماں ہوش نہ رہیا ہووے۔ میں جتنے عمل کیتے ن اللہ نی رضا واسطے کیتے۔ میں ہر عمل توں پہلے اپنی نیت ٹھیک کیتی، نیت درست کر کے میں عمل کیتے ن۔ تے میں اساں جیہڑا آکھیا میں روٹی نہیں کھادی، پانی نہیں پیتا، تے کوئی پانی اور کوئی روٹی بغیر اللہ نی رضا توں نہیں کیتی۔ او بندہ آکھنا پیا کہ راہ دے دے، تے وت او دیسی نا راہ۔ ہاں جی۔ اساں لوڑ ہووے تے اسی آنے آں، اساں لوڑ ہووے تے او نہیں آنا۔ تاں ایہہ مومن دی زندگی کہ میرا کوئی عمل نیت توں بغیر نہیں۔ ہک ہے میں بری نیت نال عمل کراں، ایہہ تاں بہت بڑا جرم ہے۔ ہک ہے کہ میری نیت ہی کوئی نہیں، 30 روزے وی رکھ چھوڑے نیں، ہک دیہاڑے اپنی نیت حاضر نہیں کیتی۔ ڈاکٹر عبدالحی عارفی رحمہ اللہ، حضرت تھانوی رحمۃ اللہ علیہ نے خلفاء چوں ہن، فرمیندے، بندیاں ہر عمل کرنے توں پہلے ان ترے چار گلاں آکھنیاں چاہیدیاں زبان چوں۔ کجھ عرصہ زبان چوں آکھے، وت اللہ اس دی عادت بنا دیسن، اور خود بخود عمل کرنے توں پہلے ان گلاں اللہ تعالیٰ اس نے دل اور دماغ وچ پا دیسن، اور اوہ اس نا عمل خالص اللہ نی رضا واسطے ہووے۔ نماز پڑھن لگا، قرآن پڑھن لگا، تلاوت کرن لگا، کوئی مسجد وچ داخل ہون لگا، نکلن لگا، کوئی دنیا نا دین نا عمل کرن لگا، تاں ان جملے ابھر گئے نیں۔ کجھ عرصہ ای جملے ابھرے، کجھ عرصے توں بعد اللہ تعالیٰ اس نا ای عادت بنا دیسن کہ ہر عمل شروع کرنے توں پہلے اوہ اپنی نیت حاضر کرنا شروع کر دیسن، تاں ہر عمل نیکی بن ویسی۔ میں نماز پڑھن لگا، یا اللہ میں ایہہ عمل تہاڈی رضا واسطے کرن لگا، اس وچ میرے واسطے مدد فرما، اس کمے میرے واسطے آسان فرما، اساں پایۂ تکمیل تک پہنچا۔ اور میں چار نیتاں کر کے نے جیباں چوں آکھ، یا اللہ میں عمل تہاڈی رضا واسطے کرن لگا، اس عمل میرے واسطے آسان فرما، اساں قبول فرما اور اساں پایۂ تکمیل تک پہنچا۔ میں جیہڑا عمل کرن لگا چار رکعتاں، ان ماں چار رکعتاں پوریاں پڑھنے نی توفیق دے۔ میرے واسطے ایہہ آسان کر، کیونکہ کوئی نیکی اس وقت تک بندہ نہیں کر سکنا جہاں تک اللہ اس آسان نہ کرے۔ حضور نی دعا ہے کہ اللہ اوہ کم آسان ہے جیہڑا توں آسان کر، اور اوہ آسان ہو نہیں سکنا جہاں تک توں آسان نہ کرے۔ تے اے اللہ میں نماز تہاڈی رضا واسطے پڑھن لگا، ایہہ میرے واسطے آسان کر، ایہہ میری قبول کر، اساں پایۂ تکمیل تک پہنچا، اساں ماں پورا کرنے نی توفیق دے۔ اور میں ان چار جملے ابھر گھنو، اور کجھ دناں توں بعد تسی ہر عمل توں پہلے ان کرن لگ پوسو، تاں تساں نا ہر عمل اللہ نی رضا واسطے ہونا شروع ہووے۔ مومن ایہہ ہووے نا کہ اپنی نیت استحضار کر، حاضر رکھے کہ میں کم کیوں پیا کرینا، تاں بے نیتی ختم ہو ویسی۔ تاں اللہ تعالیٰ اساں رمضان المبارک نا ایہہ عظمت والا مہینہ، جساں اللہ اپنا مہینہ آکھیا کہ ایہہ میڈا مہینہ، اور ایہہ میڈا مہینہ کیوں آکھیا؟ سبحان اللہ۔ ہر اوہ شے اللہ نی جس وچ بندیاں فائدہ پہنچے۔ اللہ بندیاں متوجہ کرنا چاہنے کہ میرے بندے 11 مہینے لنگھائے نیں اپنی مرضی نال، تے جو کجھ کھادا ہی، جو کجھ پیتا ہی، کوئی ٹائم تو انہاں تے مقرر نہیں ہے۔ توں دیہاڑی ناشتہ کر، کوئی ٹی بریک کر، کوئی پیشی جناب ظہرانہ، عصرانہ، عشائیہ، جو کجھ مرضی توں کرینا رہا، تہاڈے واسطے ہر شے نا دروازہ کھولی رکھا۔ ہک مہینہ تہاڈے تے تھوڑی جہی پابندی لا دتی۔ اور ایہہ پابندی وی در حقیقت مومن واسطے اللہ نی نعمت۔ سینکڑاں بیماریاں نا بوہا بند ہویا نا انہاں لوگاں تے جیہڑے رمضان نے روزے رکھ۔ کوئی اللہ رزق نی تھوڑ تے نہیں نا۔ اتھے پیا نا میں رمضان وچ مومن نا رزق ودھا دینا۔ سارا سال جیہڑا پکوڑے، چٹنیاں تے فروٹ چاٹاں نہیں کھانا، اوہ روزیاں کھانا کہ نہیں کھانا؟ تاں اللہ تے روزی ودھا دینے۔ ایہہ نہیں کہ میں روزی اس دی کوئی بہوں لگ گئی تے ہک مہینہ اس بریک لوا دتی، اس روزی ودھا دتی، نعمتاں ودھا دتیاں۔ سحری نے ٹائم اسی ساری زندگی ہر بندے نے ناشتے نی اپنی روٹین ہے۔ کوئی ڈبل روٹی کھانا، کوئی رس کھانا، کوئی انڈا کھانا، کوئی خالی چاہ پینا۔ سحری نے ٹائم ہر بندہ کجھ نہ کوئی شے کھانا، روٹی کھانا، دہی کھانا، سالن کھانا، تاں رزق ودھا پیا یا گھٹا پیا؟ رزق ودھا پیا۔ اچھا، بندہ سحری اٹھ کے کھا ہی نہیں سکنا، پورا سال نہیں کھا سکنا، اور رمضان وچ میرا رب کیسی روٹین بنا دیا۔ ہاں جی، بھوک وی لگ پونی، کھاون وی بندہ، اور بلکہ حکماً حضور فرمایا، فرمایا بھائی، ایہہ جیہا روزہ نہیں رکھنا جے یہودی رکھنے کہ ہن سحری نہیں کھانے۔ میری امت تے یہودیاں نے روزے چ فرق کیا کہ میری امت سحری ویلے کھینی، تھوڑا کھاؤ، کوئی شے کھا گھنو۔ فرمایا کھاؤ ضرور، ایہہ تساں نے نبی نی سنت ہے، اور اس سنت وچ وی امت واسطے رحمت۔ بندہ سرگی نہ کھائے، 10 روزے رکھنے توں بعد لما پے راہسی۔ سحری ویلے کھوا دتا، راتی کھوا دتا، زیادہ نعمتاں کھوا دتیاں تے گناہاں توں وی پاک کر دتا۔ ہاں جی، جسمانی نعمتاں وی، روحانی نعمتاں۔ فرمایا میں روزے دتے اس توں تاکہ تساں نے اندر تقویٰ پیدا ہووے اور اللہ تعالیٰ نا خوف پیدا ہووے، اللہ نا تعلق پیدا ہووے۔ تو بھائی، اللہ تعالیٰ ایہہ مہینہ اساں وی دینے پئے۔ حضور صلی اللہ علیہ وسلم، اساں تاں ہر شے جی اتھوں لبھنی پئی۔ اساں ہن نہیں بھائی، اج 29 شعبان ہے تے جناب اگوں رمضان آنا پیا، رمضان وچ کے کرنا؟ حضور 1400 سال پہلے دس دتا کے کرنا۔ حضرت سلمان فارسی فرمیندے، شعبان نے آخری دیہاڑے حضور اساں خطبہ دتا اور خطبے وچ رمضان نا پورا چارٹ بنا کے دتا۔ اور اوہ چارٹ انہاں واسطے نہیں، قیامت تک نی امت واسطے کہ بھائی رمضان آوے کے، رمضان لنگھاونا کیکوں اے، رمضان وچ کرنا کے وے۔ أظلكم الله شهر عظيم، اللہ بہت بڑا مہینہ تساں اتے سایہ فگن کر دتا۔ اس مہینے کوئی شے آوے تاں اللہ نے نبی دعا منگنے پئے رجب وچ کہ اللہ، ایہہ رجب نا مہینہ، اللهم بلغنا إلى شعبان ورمضان۔ اے اللہ، میں ہن رجب وچ گھن آیا، اتنی زندگی دے کہ میں شعبان تے رمضان تک پہنچاں۔ شعبان وچ ودھ دعائیاں ہونیاں پیاں، یا اللہ، میں رمضان تک پہنچا دے۔ یعنی رمضان نے منہ تے میں آ رہیا ہاں۔ ایہہ نہیں، اگر کہیں نی زندگی شعبان وچ ختم ہے، تاں کوئی انج نہیں بھئی کوئی منحوس ہے یا اس تے نحوست آوے۔ اللہ تعالیٰ ماؤ نے پیٹ وچ پہلے ہی لکھ چھوڑا، کیں کدوں مرنا تے کیں کدوں مرنا۔ کتنے اللہ نے ولی اور اولیاء اللہ جنہاں نی شعبان وچ موتاں آئیاں۔ بڑے بڑے لوگ، بڑے بڑے بزرگ، تابعین، انہاں نے تاریخ وچ لکھیا وا شعبان وچ۔ تے ایہہ نہیں، لیکن مومن نی تمنا تے ایہہ ہونی چاہیے بھائی اللہ، روزہ نا مہینہ آنا پیا، میں ان بہاراں نصیب کر، برکت نصیب کر۔ اچھا، نہیں بھی ہوئے، بندہ شعبان وچ ہی مر گیا، اللہ کوں دعا منگنا پیا، میں رمضان تک پہنچا دے، اتھا زندگی ہوسی تاں پہنچسی، لیکن اگر موت آ گئی تاں پورے روزے نا ثواب کما گیا کہ نہیں کما گیا؟ اللہ تے ویکھنے پئے نا میرے بندے نے اندر ایہہ گل کہ میں رمضان تک پہنچ ونجاں، میں رمضان نے روزے رکھاں، میں رمضان نیاں تراویحاں پڑھاں، میں رمضان نیاں تلاوتاں کراں، رمضان نے مزے حاصل کراں، تے زندگی پوری ہو گئی۔ تاں اللہ تعالیٰ کوں تاں ایہہ کم نہیں نا جی، اوہ تاں بندے نے نیت ویکھنا۔ اور اسی موقع واسطے حضور فرمایا، نیت المؤمن خیر من عمله، کہ مومن نی نیت بعض دفعہ اس نے عمل توں بھی اگاں ودھ ویندی۔ تاں اساں رجب چوں رمضان نیاں تیاریاں نا حضور دسیا کہ بھائی رجب وچ ہی تیاریاں شروع کر دیو، شعبان ہی تیاری۔ اساں رمضان نی تیاری بنائی ہوئی، بس سودا اندر سٹاؤ۔ ٹھیک ہے، کوئی حرج نہیں، ایہہ بھی کرنا منع نہیں، بلکہ علماء لکھیا کہ مسلمان کرنا ہی چاہیے کہ عیدی نا سامان بھی روزے توں پہلے چا گھنے، تاکہ روزے وچ وت روز بازارے نا منہ نہ پئے تکے کہ جناب روز وت بازار۔ ساڈیاں کڑیاں جناب 10ویں روزے شروع تھی ویندیاں، بھئی ہن عیدی نی تیاری۔ تاں فرمایا پہلے کر گھنو، اپنا سامان چا گھنو، اپنی ہر شے چا گھنو، اس نیت نال کہ رمضان نا وقت میری عبادت وچ گزرے۔ اس نیت نال نہیں بھئی ہن سستا وت مہنگا تھی ویسی۔ روزہ جتنا مال لگسی اتنا اللہ دیسن۔ لیکن ایہہ عمل اس توں آکھیا گیا کہ اپنا وقت عبادت واسطے فارغ کر۔ اس توں میں محترم ان دو چار گلاں کرنے دا مقصد ایہہ وے کہ رمضان توں پہلے میں اپنے آپ ادوں بھی تیار کر گیا۔ میں اپنی عبادت نی بھی روٹین بنا کے، جتھے میں ویکھنا پیا نا، میں ویسن گھن آیا، میں جناب کھجوراں گھن آیا، میں گھیو گھن آیا، میں تیل گھن آیا، میں چنا چاٹ نا انتظام کر گھدا، فلانی شے نا کر گھدا۔ اتھے میں ایہہ بھی حساب کرنا کہ بھائی رمضان جے شروع ہون لگا، میں اگے نماز پنج پڑھنا آواں، لیکن کدی جماعت نال پڑھنا، کدی رہ وینی، کدی تکبیر اولیٰ نہ پڑھنا، کدی تکبیر اولیٰ رہ وینی۔ کئی لوگاں نی عادت ہے، اللہ اساں سارا معاف کر دے۔ میں اتھے تکے نا، اتھے اپنی مسجد وچ ہن عشاء دی نماز تے کدی بھی دو صفاں نماز توں پہلے نہیں ہوئی۔ اتھے اندر پڑھاں، باہر ہو وینیاں، لیکن سلام پھیرو تاں پچھے پوری دوئی صف بھی بنی پئی۔ اور انہاں وچوں اکثر او لوگ ہونے جیہڑے روز نماز پڑھن آنے، لیکن تکبیر اولیٰ رہ گئی، جماعت رہ گئی، رکعت رہ گئی، دو رکعت رہ گئیاں۔ تاں بھائی جیہڑے میں 10 منٹ بعد وینا، میں 5 منٹ پہلے اٹھاں تاکہ میری نماز تاں کم از کم جماعت نال ہو ونجے۔ تے جیہڑا بندہ رمضان ہے نماز پڑھنا، پکی نیت کر گھنو کہ میں اپنا پورا زور لیساں کہ میریاں پنجاں دیاں پنجاں نمازاں تکبیر اولیٰ نال ہوون۔ بندہ روزان بھی رکعت رہی پئی، روزان بھی پچھوں بھجنا آنا۔ او جی دکان تے بندہ آ گیا جی، گاہک آ گیا جی۔ او بھائی، گاہک وی آکھ نمازاں the time, او کدائیں نہیں وینا۔ مڑ کے ویسو، اللہ اس توں اساں ہی منج دیسن یا دو ہور منج دیسن۔ تے اہتمام ہونا چاہینا کہ یار رمضان دیاں نمازاں انہاں انج نہ پڑھاں جنکوں میں پورا سال پڑھنا رہاں۔ تکبیر اولیٰ نال اہتمام کراں، پوری نیت کر کے نا، اللہ توفیق دینے۔ اور جیہڑا آدمی رمضان نے مہینے وچ جس عمل نی عادت بنا گئی نا، علماء لکھیا اللہ اساں پورا سال اس نی توفیق دتی رکھ۔ ای دھکا، جی ہن گیند اسی وگینے نا کندھا نال تے پچھے مڑ کے آنا، رمضان نا مہینے نی عبادات پورے سال نی عبادات واسطے طاقت اور قوت نا ذریعہ۔ تے اساں ضائع نہیں کرنا رمضان المبارک وچ۔ لیکن بھائی، ایک جیہڑی ضروری گل ہے، انشاءاللہ پتہ نہیں اگلے جمعے بھی میں عرض کریساں کہ رمضان نے اندر خالی روزہ رکھنا عبادت نہیں۔ سب توں جیہڑی زیادہ ضروری چیز ہے، اوہ ہوے گناہ توں بچنا۔ اسی نیکی بھی کرینے، نال گناہ بھی کرینے۔ درود بھی پڑھنے پئے، نال بدنظری بھی کرینے پئے، ذکر بھی کرینے پئے، کڑیاں بھی تکینے پئے۔ اچھا، قرآن نی تلاوت بھی کرینے پئے، دل وچ عجیب و غریب قسم نے خیالات بھی آنے پئے، نماز بھی پڑھنے پئے، نماز وچ حاضر بھی کوئی نہ۔ تے کجھ تے ایہجیاں جیہڑیاں چلو سستیاں، انہاں تے آہستہ آہستہ مشق کرنی، لیکن گناہ تے ایہجا جیہڑا اسی جان بجھ کے کرینے، اور میں اس توں اپنے آپ روکنا چاہواں تے روک سکنا۔ اچھا، ساری دیہاڑ روزہ رکھیا، پچھے موبائل کھول کے بیٹھا، اس موبائل وچ جو کجھ آنا پیا، اوہ ویکھی آنا۔ نہ چاہونے نے باوجود بھی اکھیاں گناہ کرینیاں پیاں، کن گناہ کرینے پین۔ تو بھائی، اتنی بندہ محنت بھی کرے، شے بھی ضائع کر دے، اس توں مہربانی کر کے گناہواں توں بچنے نا، پہلے میں اور وت تسی، اسی سارے اہتمام کراں کہ یار میں اپنے کناں گناہواں توں بچاونا، زبان گناہواں توں بچاونا، نظراں گناہواں توں بچاونا۔ یا اللہ، ہک رمضان تاں ماں ایہجا دے دے جس وچ توں میں توں راضی ہو۔ بس سواد تکے رمضان۔ تاں گناہواں توں رکنا، ای بھکھا رہنے توں بھی زیادہ ضروری۔ حدیث وچ آنا، جیہڑا گناہ نہ چھوڑے، اس نا روٹی پانی چھوڑنے نی اللہ کوئی پرواہ نہیں۔ کہ بھائی بندہ صبح توں گھن کے پچھے تک بھکھا جی۔ اچھا، بھکھا تاں بھکھا ٹکا رہے۔ گناہ چھوڑنے نا ناں روزہ۔ صبر جیہڑا نا جی، صبر، حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، صبر نا مہینہ۔ رمضان صبر نا مہینہ۔ تے صبر نا کے مطلب ہے؟ ترے معنی ہن صبر نے، میں بارہا تساں عرض کیتے۔ صبر علی الطاعات، نیکیاں تے ڈٹ وینا۔ صبر عن المعاصی، گناہاں توں اپنے آپ روکنا۔ صبر علی المصائب، دکھ اور تکلیف اور مشقت تے اپنے آپ برداشت کرنا۔ ان ترے معنی ہن صبر نے۔ اور حضور فرمایا، صبر نا مہینہ رمضان، یعنی تریں شئیاں نا مہینہ۔ نیکیاں تے اپنے آپ مضبوطی نال کھڑا کرو، گناہاں توں ہر حالت وچ اپنے آپ روکو۔ اور اس روزے تے جیہڑی مشقت آوے، بھکھ لگ پئی، تریہہ لگ پئی، کمزوری آ گئی، شیطان منع کرے نا بھئی یار ہک گھسا گھن، کوئی حرج نہیں، اس تے ڈٹ وینا اور صبر کرنا۔ ای ترے معنی صبر نے۔ اور روزے وچ فرمایا، ای تریاں نا مہینہ۔ تے میں جتھے نیکیاں وچ اضافہ کرنا، اپنی نماز پنج ٹائم نا تکبیر اولیٰ نال اہتمام نی نیت کر گھنو۔ سحری ویلے اساں سارے اٹھنا، دو چار رکعتاں تہجد نی نیت کر گھنو کہ انشاءاللہ لازمی پڑھ۔ پورا سال تاں نصیباں والے اٹھنے، لیکن جیہڑے میڑے تساں جئے، جنہاں نی اکھ نہیں کھلنی، اسی نہ اٹھنے، تاں سحری نے ٹائم اسی اٹھ ونجاں، اٹھنا جاوے، ادھا گھنٹہ پہلے اٹھ ونجاں۔ اور وت بندے تہجد نہیں پڑھنے۔ ایک بندہ آکھن لگا، جی میں ساری زندگی نہیں پڑھے استاد جی، اٹھ رکعتاں بہوں آکھے۔ بھائی، اٹھ رکعتاں افضل طریقہ کہ اگر ٹائم آوے تاں اٹھ پڑھ گھنو، دو رکعتاں بھی تسی پڑھ گھنو تاں اوہ بھی تہجد ہی آون۔ تساں تہجد نا ثواب ملسی دو رکعتاں پڑھنے نال بھی۔ چار رکعتاں پڑھنے نال بھی تساں چار رکعتاں تہجد ہی پڑھیاں۔ جیہڑے اللہ اور رسول سختی نہیں کیتی، اگر اٹھ رکعتاں فرض ہونا تو اوہ فرض کر ونجنا، آپ نہیں کیتیاں۔ بھائی، دو پڑھ گئے یار، چار پڑھ گئے، چھ پڑھ گئے، اٹھ پڑھ گئے، ٹائم آوے 20 پڑھ گئے، 10 پڑھ گئے، کوئی پابندی نہیں۔ تاں اسی اس نا اہتمام کراں کہ سحری نے ٹائم اٹھنا، تہجد نال ضرور پڑھاں۔ تہجد نی نماز قبر نی سامی نی لیٹ نے۔ ہاں جی، فرمایا قبر نی روشنی چاہنے ہو نا، تاں قبر نی روشنی واسطے صرف اور صرف تہجد۔ سب توں زیادہ قبر انہاں نی روشن ہے جنہاں اللہ تہجد نی توفیق دتی۔ تاں بھائی اسی اگر پورا سال نہ کر سکنے، تاں روزے نے مہینے وچ تاں کوئی وائرنگ شائرنگ کروا کے نا، کوئی ساڈی قبراں نکا موٹا بھی بلب لگ گیا تاں اللہ کریسی بہت ہی پہنچ۔ اور اللہ توفیق دیون، ساری زندگی بندہ پڑھے، لیکن اس نا اہتمام کر گیا کہ بھائی تہجد، روزہ اور رات نی تراویح۔ میں تراویح تے بھی انشاءاللہ رمضان وچ کوئی نہ کوئی گل چلنی رہنی، عشاء توں بعد بھی اور کہیں ہوری نماز تے بھی، جمعے تے بھی ہونی رہنی۔ تراویح نا بھی اہتمام، جو روزے شروع ہوسن نا، وت وی شیطان کد کے آویسی۔ او جی 8 ہن، 20 ون، 8 ہن، 20 ون۔ او جناب، ای بحث شروع ہووے سی۔ حضور صلی اللہ علیہ وسلم تراویحاں اپنی سنت قرار دتا۔ میں اگر روزہ رکھنا اور میں 20 رکعتاں تراویحاں پڑھنا، تے میڈیاں رکعتاں پوریاں۔ کل قیامت ہے دیہاڑے اگر میرے کوں پچھا گیا، تے میں آکھیا جی 1400 سال توں امت 20 پڑھیاں، میں بھی 20 پڑھی۔ سب توں وڈی دلیل، ہور کوئی دلیل نہ نہیں۔ ہاں، بیت اللہ وچ 1400 سال توں رکعتاں 20 ہوئیاں، مسجد نبوی وچ 20 ہوئیاں۔ ایہہ نہ ہن کرونے وچ 10 کیتیاں اور اجے تک ہن 10 انہاں چلائیاں ہوئیاں، کیونکہ انہاں کوں بھی تاں پچھنے والا کوئی نہیں نا۔ 10 رکعتاں۔ لیکن ان جیہڑے اتھوں نے سعودی عرب نے سفیر بنے ہوئے ہیں غیر مقلد، ان والیاں 8 انہاں نہیں پڑھیاں۔ تے اس دا مطلب ہے 8 اگر ایڈی پکی کوئی روایت ہووے 8 والی، تاں ہن سعودی والے تاں ہن تک 8 ہی پڑھنا۔ ہن بھی 10 پڑھنے پئے۔ 10 رکعتاں، ترے وتر، 13 رکعتاں۔ تے تراویح امت 1400 سال توں 20 رکعتاں پڑھیاں۔ اسی انہیں کرساں جیہڑی 1400 سال توں امت کیتی۔ اور اپنیاں، مولانا عبداللہ صاحب اسلام آباد والے فرمانے، اگر قیامت ہے دیہاڑے اللہ آکھے بھائی نہیں 8 آئیاں، تے اساں 20 پڑھیاں ہوئیاں، تے اس انج تے کوئی نہیں آکھنا بھئی 20 کیوں پڑھیاں نے، فالتو ہی پڑھیاں ہوئیاں۔ تے اگر قیامت ہے دیہاڑے انہاں آکھن بھئی 20 آئیاں، تے 8 والے باقی 12 کتھوں آنے سن؟ ساڈیاں تے پوریاں ہن۔ تے اس توں میرے محترم اس بحث ہی نہیں پونا۔ ہک گل، اور دوئی گل ایہہ وے کہ ایہہ میرے نبی نی سنت ہے۔ او کیہڑا روزہ، بندہ روزہ رکھے اور پچھاں نبی توں منہ موڑ دینے، کنڈ کر ونجے۔ تاں بہہ کے پڑھ گھنو، کرسی تے پڑھ گھنو، اور تکلیف ہے تے جیکوں بھی آسانی، کوشش کرو۔ اللہ تعالیٰ ان اساں اعمال کرنے نی توفیق دیون تے رمضان خوبصورت ہووے سی۔ رمضان خوبصورت لنگھاونا خالی ٹائم نہیں پاس کر۔ تے میں ہک عرض کیتا جی تہجد نی نماز، تکبیر اولیٰ نا اہتمام، کہ میں نے رمضان نے جیہڑیاں نمازاں کم از کم ان میں تکبیر اولیٰ نال پڑھاں۔ اور پہلے دیہاڑے اسی نیت کر کے نا کوئی مشکل نہیں۔ تسی ویکھے دو ترے چار دیہاڑے توں بعد خود بخود تسی اٹھسو کہ یار میں کوشش کراں اپنی تکبیر اولیٰ نال ونج کے نماز پڑھاں۔ تے تکبیر اولیٰ نا اہتمام کراں، تہجد نا اہتمام، روزہ، تکبیر اولیٰ اور تراویح، اور پنجویں چیز قرآن مجید نا اہتمام۔ رمضان اور قرآن نا آپس وچ بڑا گہرا جوڑ ہے، اتنا جس نا کوئی حساب نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم جبریل نال رمضان المبارک وچ پورا دور کرے نے۔ سبحان اللہ جھکی آکھیں۔ ہر حافظ حافظاں نال دور کرے نا۔ آیا آمنہ نا لال، توڑی دور نی جوڑی بھی عرش توں لتھی۔ حضرت جبریل نال دور پئے کرے۔ اور جس سال انتقال ہویا، وفات ہوئی، اس رمضان نے دو واری دور کی۔ ہاں جی۔ اچھا چلو، اسی جیہڑے حافظ نہیں، دور نہیں کر سکنے، تاں قرآن نی تلاوت فرض کر گھنو اپنے اتے کہ رمضان المبارک وچ دو ختم، چار ختم، پنج ختم، جتنا اللہ تعالیٰ پڑھنے نی توفیق دتی۔ کئی بندے آہستہ پڑھنے، کئی تیز پڑھنے، لیکن جیہڑے ول پڑھ گھنن، ان دو ترے ختم تاں ہر 10 دن نی بھی اگر نیت کر گھنو قرآن ختم کرنے نی، پیشی توں بعد کاروبار نا کم بھی گھٹ ہووے نا، دکاناں تے بہہ کے بھی تلاوت کر سکنے ہو۔ کوئی گاہک نہیں آنا پیا، میں تھوڑی جہی اپنے، ہن تے موبائلاں وچ قرآن مجید آ گئے۔ تے تلاوت نا اہتمام، رمضان وچ دو ترے قرآن مجید میں ضرور ختم کراں۔ اس امت وچ ایہہ جیہے لوگ گزرے جنہاں رمضان وچ 60 60 قرآن ختم کیتے۔ روزانہ ہک صبح قرآن، ہک راتی قرآن۔ تسی ہن آکھسو ہک ہی دیہاڑی کیکوں مک وینا؟ او انہاں نا مک وینا جیہڑے دیہاڑی لکھاں روپیے کما گئے نے۔ تے اج توں 10، 50 سال پہلے آکھو بھائی اتنی کمائی ہونی ہے، لیکن اج لوگ بہہ کے جناب آن لائن پئے کمائیاں کرے نے، سارے کم ہونے پئے۔ جنہاں لوکاں محنت کیتی، اللہ انہاں دیاں زباناں تے وت قرآن جاری وی کر دے۔ ہاں جی۔ تے چلو اسی 50-60 والے تاں نہ، لیکن اسی دو قرآن، ترے قرآن، پنج قرآن، 10 سپارے تاں عام آرام نال پڑھے جا سکنے۔ اچھا، پنج سپارے پڑھ گھناں، ترے پڑھ گھناں، اپنی کوشش کراں۔ جیہڑے بہوں ڈھلے ہن، اوہ ہک قرآن تے ختم کر سکنے۔ روز ہک سپارہ وی پڑھو تاں قرآن مجید ختم ہو گیا۔ اور ایہہ قرآن مجید نال رمضان نال بہت زیادہ اللہ تعالیٰ تعلق جوڑا۔ اور اللہ قرآن وچ فرمیندے پئے ہن، میں لاہونے واسطے وی قرآن جیہڑا مہینہ چنا، اوہ رمضان دا مہینہ۔ اللہ رمضان وچ قرآن مجید دا اتارا ہے۔ اچھا، جیہڑے نہیں پڑھے وے، بس اساں تاں پڑھے وے کوئی نہیں، تاں تساں وی قرآن چھوڑنا نہیں۔ جیہڑا نہیں پڑھے وے، اوہ قرآن مجید اپنے ہتھ نپ گھنے، اساں تھوڑے کھول گھنے، چم گھنے، سرے تے رکھ گھنے، اور اتنا تاں آکھ سکنا آہی، میرے رب نا کلام ہے، ہاں جی، میرے رب نا قرآن ہے۔ اس نے دو چار صفحاں تے انگلی پھیر دیو، اس نے دو ترے ورقے الٹ پلٹ کے ویکھ گھنو، تساں نی ایہہ جیہڑی بھکھ تے پیاس ہوسی نا کہ یار میں قرآن پڑھے وے نہ، میرا دل ہے میں پڑھے وے ہویاں، تے اج میں وی تلاوت کریاں، تے تساں اس توں بغیر ہی اجر لبھ پوسی۔ اور اس تے علماء گلاں لکھیاں کہ جنہاں لوکاں کوں پڑھے وے نے، لیکن انہاں وی قرآن مجید انگلیاں پھیریاں، قرآن کھولیا، قرآن چمیا، قرآن سرے تے رکھیا، اللہ انہاں وی قبراں وچ نواز دتے۔ ہاں جی۔ بھئی یار چلو میرے بندے قرآن نال کتنی محبت ہے۔ ایہہ ترکیہ نا خاندان جیہڑا آل عثمان، انہاں نے ہن وی انہاں نے لوک آکھنے کہ اساں جو کجھ لبھیا قرآن نے احترام نی وجہ توں لبھیا۔ ہاں، کہ ساڈا وڈ وڈیرا جیہڑا ہے، اوہ ساری رات قرآن سرے تے چا کے کھڑا رہیا کہ یار اس کمرے چ کدائیں رکھنے نی جا نہیں، اور ماں سمجھ نہیں آنی قرآن کتھے رکھاں۔ سرے تے چا کے کھڑوتا، اللہ 400 کہ 800 سال تک اللہ اپنے حکومت اور تخت انہاں نے قدماں تے رکھ دے۔ ہاں جی، تو قرآن پڑھنا بہت اعلیٰ گل ہے، لیکن قرآن چا گھننا، قرآن، اچھا، ایہہ وی نہیں ہونا، تے وت پچھے وی اٹھ پڑھ کے نکل وینا، تے ایہہ وی قرآن نال بے ادبی نا۔ میں اگر نہ پڑھ وی نہ سکنا، چا وی نہ سکنا، تے جتھے پڑھیندا پیا اوتھے سن تے گھناں کہ 20 رکعتاں وچ جیہڑا بندہ روز تراویحاں پڑھسی، اوہ پورا قرآن مجید سن گھنسی۔ تے پورا قرآن رمضان المبارک ہے۔ اس توں علماء لکھیا، جتھے تراویح شروع کرو، کوشش کرو وت تراویح اوتھے ہی پڑھنے۔ یا اگلی منزل پچھ گھنو، بھئی فلانی جائی بھئی مسیتی حافظ کتنی پڑھنا پیا۔ اگر ہر جائی تے سوا سپارہ ہونا پیا تاں کدائیں وی پڑھ سکنے۔ تاں اس اہتمام نی نیت نال کہ میرا پورا قرآن سنیا ونجے اور رمضان المبارک وچ ہک قرآن میں سننا۔ اور چھیویں گل جیہڑی میں عرض کیتی، اوہ اوے جیہڑی سب توں زیادہ ضروری کہ رمضان نے روزے وی رکھنے، ایہہ نیکیاں وی کرنیاں، لیکن گناہاں توں بچنا، ہر کبیرہ گناہ توں بچنا۔ ایہہ رمضان المبارک وچ اسی اہتمام کر گھناں۔ ایہہ داڑھی چھکاونا کبیرہ گناہ وے، ستھن تھلے کرنا پاچیاں توں کبیرہ گناہ وے، جھوٹ ابھرنا کبیرہ گناہ ہے، کئیاں دھوکا دیونا کبیرہ گناہ ہے، شرک کرنا کبیرہ گناہ ہے، نماز نہ پڑھنا کبیرہ گناہ ہے۔ ان اللہ تعالیٰ نے جتنے حقوق ہن، بندے نے جیہڑے حق ہن، اچھا، غلط مال ویچنا، جھوٹی قسم کھا کے مال ویچنا، میں روزہ رکھ کے وی اگر میں جھوٹیاں قسماں چانا پیا تے میں گناہ کبیرہ نا مرتکب ہونا پیا۔ اتنا وڈا گناہ کر کے پچھے میں ونج کے کھجور منہ وچ پیساں تے آکھساں، او سبحان اللہ، اللہ تعالیٰ بھائی بڑی توفیق دتی روزہ رکھنے نی۔ تو ٹھیک ہے، فرض ادا ہوئے سی، لیکن میں کوشش ہی کراں کہ کم از کم رمضان وچ میں جھوٹ نہ ہوواں، میں کوڑی قسم نہ چاواں، میں کئیاں دھوکا نہ دیواں، میں ذخیرہ اندوزی نہ کراں، میں لوگاں نے رمضان توں فائدہ نہ اٹھاواں کہ جناب من رکھو سودے ہن، اج رمضان آ گئے نے۔ تاں بھائی، اللہ تعالیٰ نی بارگاہ وچ جان دیونی۔ میں کوشش کراں کہ اس رمضان وچ نیکیاں اکٹھیاں کراں، نہ کہ نامہ اعمال وچ میں گناہ اکٹھے کراں۔ تے جتنے بھی گناہ ون، ہر بندے پتہ ان، میں دو چار انج گنوا دتے ہن۔ اسی ہر گناہ توں بچنے نی کوشش کراں تاکہ میرا رمضان خوبصورت بن ونجے۔ اللہ قرآن وچ فرمانے پئے، میں روزے دتے کیوں ون؟ لعلکم تتقون، تاکہ تسی متقی بن ونجو، پرہیزگار بن ونجو۔ تے پرہیزگار بندہ تاں ہی بننا جیہڑے ویلے نیکیاں کرے تے گناہاں توں بچے۔ تے اللہ تعالیٰ ماں تے اور تساں ساریاں ہی ایہہ رمضان نا بابرکت مہینہ نصیب کرے۔ ہک دن یا دو دن جیہڑے بھی آون، اللہ اساں رمضان تک پہنچائے اور رمضان نی جملہ عبادات اللہ اچھے طریقے نال اساں کرنے نی توفیق دے۔ کچھ چیزاں وت اگے بھی انشاءاللہ رمضان وچ چلنیاں رہسن۔ اللہ تعالیٰ اساں عمل نی توفیق دے۔ وآخر دعوانا الحمد۔